دسو اس تو بڑی تہاڈی عقیدے حقانیت کی ہو سکتی ہے کہ میرے محبوب نے فرمایا قیامت تک جناب بنو تمیم حق تے رہن گے. جاؤ بنو تمیم بخاری اندر روایت موجود ہے انہاں دجال دا مقابلہ کرنے. آج جاؤ عرب تحقیق کر کے دیکھو بنو تمیم اہل حدیث نے انہاں دا اہل حدیث ہونا میرے مسلک دی حقانیت دی دلیل ہے. مسجد قباء 2 رکعت نماز پڑھیے رب عمرے دا ثواب عطا کر دے. او دی امامت اہل حدیث کولے مسجد نبوی اندر ایک نماز پڑھیے اللہ ایک ادا نماز دا ثواب دیندے. او دی امامت اہل حدیث کولے جا روضہ رسول جنوں پیغمبر نے جنت ٹکڑا کیا ہے او دی چابی اہل حدیث کولے او اہل حدیث تے کولے جنت دی چابی اہل حدیث کولے. اگر اہل حق نہیں اہل حق کون ہو سکدے؟ جاؤ مسجد حرام جتے ایک نماز پڑھیے لکھ دا ثواب مل دے او دی امامت اہل حدیث کولے. جا مسجد نمرہ دی اندر عرفات دے میدان دی اندر جڑا امام نماز خطبہ حج پڑھ دیندے او بنو تمیم دے وچ ہوے. بنو تمیم نے قیامت تک حق تے رہنے او دا امام دا جناب امامت تسوں مل جانا. انہاں دا تعلق ابراہیم علیہ السلام دی نسل اولاد دے نال ہے. او اہل حدیث ہے قرآن اہل حدیث کولے پیغمبر دی حدیث جیڑی ہے او اہل حدیث کولے. اگر جاؤ بیت اللہ دی چابی عثمان بن طلحہ دے خاندان کول موجود ہے. عثمان بن طلحہ دا خاندان آج بھی مکی اندر موجود ہے. او سارا دا سارا خاندان اہل حدیث ہے. جے بیت اللہ دی چابی ساڑے کولے امامت ساڑے کولے مسجد نبوی دی چابی ساڑے کولے روضہ رسول دی چابی ساڑے کولے انہاں مسجد نبوی دی امامت ساڑے کولے مسجد قباء دی امامت ساڑے کولے بین عرفات دی امامت اہل حدیث کولے قرآن بھی پیغمبر دی حدیث بھی اہل حدیث کولے. اگر پھر بھی اہل حق نہیں تے اہل حدیث تو علاوہ اور کون اہل حق ہو سکتا ہے؟ میرے عقیدے دی حقانیت ہے اے وعدہ ٹوس دلائل چاہ تیرے عقیدے اندر جتنے میں ویکھیے یا گمراہی ویکھی یا شرک ویکھیا یا بدعت ویکھیا نے میں درمیان کھڑے ہو کے پڑھ سکتا ہوں جو تیرے چ ویکھیے نہ عزت نہ غیرت حلالہ تیرے اندر بے حیائی فحاشی جا پورے ملک دے چکر لگا آندھو پورے ملک وچ فحاشی ہے. میں کہ فحاشی پھیلانے والے کون ہیں؟ سارے گلوکار سارے اداکار سارے فنکار سارے بدماشی عیاشی دے اندر بیٹھن والیاں عورتاں میرے مسلک دے اندر تو نہیں ملن گیا. رب نے عقیدہ توحید بھی عطا فرمایا ہے سنت بھی عطا فرمائی ہے اور رب نے غیرت بھی عطا فرمائی ہے.